میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے اعلان کرنا چاہنا وا یزدانی شہید رحمت اللہ علیہ نے للکار پا دینی دے کہنا اے قرآن اہل حدیثاں دا اے مانے اہل حدیثاں دا اے ذکر اہل حدیثاں دا اے فکر اہل حدیثاں دا اے وجد اہل حدیثاں دا اے مجد اہل حدیثاں دا اے راگے اہل حدیثاں دا چنگا پاگے اہل حدیثاں دا میں اعلان کرنا چاہنا اے قرآن اہل حدیثاں دا رب رحمان اہل حدیثاں دا نبی امام اہل حدیثاں دا تے اسی تاں ہی تے کہنے ہیں اور کئی بندے مولانا ہیں مولانا یا صاحب بندے تے بڑے بیبیاں نے اوہ جی مینوں سونے نے بولایا میں مدینے چلیاں ہے بندہ پگڑی بنی ہے داڑھی رکھی تے کہندا چلیاں ہے بندہ داڑھی رکھی ہے پگڑی بنی ہے شلوار پائی ہے قمیض پائی ہے کڑھی پائی ہے ہاتھ دے اندر تو کہنا کی ہے چلیاں مینوں سونے نے بولایا میں مدینے چلیاں میں گل سن مدینے والا سونا نہیں بلاندا مدینے والے سونے نو رب نے مکے پیدا کیتا پھر اسے رب نے سونے نو مدینے پہنچایا مدینے او سونا پھر حج واسطے مکے آیا کہو سبحان اللہ تائی دسی اعلان کرنے دے کہنے سانو رب نے بولایا اسی چلے حج نو اچھی کہو اساں تے اللہ پاک دے فضل یار بند کر دیو مولانا کی تو کڑی وہ ادھر ایتھے آواز پاٹے وچوں آوندی مولانا دا کی نام ہے مولانا خورشید میرا یار ہے اللہ تعالی نے سلامت رکھے کہندا ادھر آواز آوندی بھی دسو میں دیکھ رہا ہاں آواز مولانا خورشید ہی چوں نکل رہی ہے کہندا ادھر آواز آوندی دھیان کرنا جی میں جڑی بات کرنا چاہنا سانو سونے نے سانو رب نے بولایا اسی چلے حج نو ساڈی ہوئے دعا اللہ لے جائے سب نو جدوں جہاز وچ بہ کے اسی مکے جاواں گے بیت اللہ دے دوالے پھر چکر لاواں گے بیت اللہ دے دوالے پھر چکر لاواں گے گل پا کے احرام لا کے اپنی پگ نو سانو رب نے بولایا اسی چلے حج نو اعلان کرنا چاہنا وا جو پابند سوما صلاتاں دا ہووے کہو کہو سبحان اللہ ارے دی آواز بند کرو اگے صحیح سی پھر آواز کھلر گیا جو پابند سوما صلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے نہ پیتی برائی دیاں کاتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاکدا اے اے قرآن اس نو ولی آخدا اے ذرا اچھی کہو سبحان اللہ ولی ہندا مخلوق وچ نیک بندہ ولی داڑھی اتے ہاں ہاں نال نال بول دے ولی ہندا مخلوق وچ نیک بندہ ولی داڑھی اتے پھروندا نہیں رندا نہ پاندا تمالا موڈے رکھ ڈنڈا ولی کولوں ہوندا نہیں کوئی کم مندا ولی 5 ٹائم مسجد نو جاوے ولی ویکھیا تے خدا یاد آوے
حضرات اب میں کہنے لگا ہوں اللہ تیری ذات تو صدقے جاواں کیویں سات اسمان کھلارے نے کیویں جگمگ کر دے تارے نے کتے پہاڑاں دے عجب نظارے نے اے نشانیاں اس سبحان دیا واشانا رب رحمان دیا واشانا رب رحمان دیا اللہ پاک دے فضل و کرم دے نال دعوت دے رہنا ہے صورت کتنی پیاری سیرت کتنی پیاری سیرت کتنی پیاری ہے سنا اپنی آپ مثال ہیں سارے پیغمبر آلہ میری صحبیب دنال کوئی بستیاں تے شہراں دا نبی میرا سونا نبی دو جہاں دا نبی مشرق دا نبی مغرب دا نبی سارے جگ دا نبی سونا رب دا نبی ماشاءاللہ قسم ہے ایڈی اعلی گل تے تسی ٹس تو مس نہیں سبحان اللہ آکھو ہے او گونج پا دیو سبحان اللہ ایک بار پھر کہو مشرق دا نبی مغرب دا نبی سارے جگ دا نبی سونا رب دا نبی بے مثال نبوت ہے اودی شان بلند و بالا میری صحبیب دلال ہیں سارے پیغمبر آلہ میری صحبیب دلال گئے کر دے نبی جدی پیش گوئی او پیش گوئی اج پوری ہوئی آیا بن کے ہادی امت دا گیا بیت زمانہ ظلمت دا مٹ گئے شرک دے اندھیرے ہویا چار چفیرے اجالا میری صحبیب دنال ہیں سارے پیغمبر آلہ میری صحبیب دنال منظور جدا پروانہ ہے سارا جگ جس دا دیوانہ ہے سارے نبیاں دے وچوں یگانہ ہے جنوں جان دا سارا زمانہ ہے شفاعت کرے گا سونا نبی جدے موڈے تے کمبل کالا میری صحبیب دنال ہیں سارے پیغمبر آلہ میری صحبیب دنال اساں تائیں تے مصطفیٰ دی دعوت دینے کہو صلی اللہ ہو ایک باری پھر کہو نا صلی اللہ میں نہ خدا دی قسم بڑے بدبخت لوگ نے ہو مولانا یہی ایسا جڑے اجے بھی صبح ناشتے یہ تو کر دے نصیب ساڈے نہیں ہے رب نے کچی پینسل نال چینل یوٹیوب تے چلدا اے انہاں دلیاں نو حیا نہیں ہوندا جڑے سویرے ناشتے ہی اتھوں کر دے نے حیا ہی نہیں ہوندا بغیر تا کچی پینسل دے پتر نہ ہون کوئی کچی پینسل لئی پھردا کوئی پین لئی پھردا کوئی مارکر لئی پھردا ڈیم مارا میں شرم کرو کچھ حیا کرو کادے مسلمان ہوتی سویرے اٹھ دی لا منڈیا نصیب ساڈے لکھے رب نے کچی پینسل نہ رب نو بدنام نہ کرو اسی مالک دی توہین برداشت نہیں کر سکتے تہاڈیاں کچیاں پکیاں پھکیاں میرے منہ کوئی اور نہ سن لیا خدا پاک دی قسمیں یہ سب گلا کولوں بنائی گئے فلانے نے لکھی فلانے نے اس مالک نے لکھیا کہو سبحان اللہ ذرا کہو سبحان اللہ ایک اور اٹھیا کھچ دیا وہ کہنا نصیب ساڈے لکھ بابا پکی پینسل میں کہا بابا ایک اور اٹھے گا نصیب ساڈے لکھ بے بے نویں تو نویں نصیب اور پھر کی ہے مگر آنے حدیث کی کہنا بولو اور تھوڑے تھوڑے منہ اور چا کھولو نصیب ساڈے لکھ رب نے اپنی قدرت نال
راتی رحمت نال سواوے فجری فضلاں نال جگاوے راتی رحمت نال سواوے فجری فضلاں نال جگاوے اسی تے سارے سو جانے او رکھدا آپ خیال نصیب سڈ لکھے رب نے اپنی قدرت نال کہو سبحان اللہ رب نے ساڈے تے کرم کمایا نبی دا سانو امتی بنایا کیسٹ لاؤ خدا دی قسمے کیسٹ لاؤ گلیاں چ لاؤ مکاناں چ لاؤ دکاناں تے لاؤ چوکاں چ لاؤ حویلیاں چ لاؤ ڈیریاں تے لاؤ اور ٹریکٹر چلاؤ ہل چلاؤ پیڑیاں واؤ اوتھے کیسٹ لاؤ انشاءاللہ برکتاں ہون گی رب نے ساڈے تے کرم کمایا نبی دا سانو امتی بنایا سب تو اعلی دولت دتی سب تو اعلی نعمت دتی آمنہ دا لال نصیب ساڈے لکھے رب نے اپنی قدرت نال کہو سبحان اج کر دے کرم میری رکھ لا شرم یا ستار یا غفار میں بندہ تیرا گنہگار یا اللہ میں تیرے در تو اج خالی نہیں جانا سب کچھ منگنا تیرے کولو تیرے اگے سر جھکانا تیری شان اللہ مہربان اللہ پھر کہو سبحان اللہ تیری شان اللہ مہربان اللہ تو ڈبیا نو دینا تار میں بندہ تیرا گنہگار مہربان اللہ تیری شان اللہ تو ڈبیا نو دینا تار میں بندہ تیرا گنہگار اللہ تیرے سب ولیاں نے عالی رتبے پائے نبی سونے دے غلام تو سارے اپنے یار بنائے اچھی ذات تیری سچی بات تیری تو گونج پا دیو اچھی ذات تیری سچی بات تیری تیرے اگے سب لاچار میں بندہ تیرا گنہگار عاجز تیرے در تے آئے تیرے کول سب خزانے کائنات دیا سچے آسائیاں اسیاں تیرے دیوانے تو اے قادر قدیر اسی تیرے ہاں فقیر اچھی کو تو اے قادر قدیر اسی تیرے ہاں فقیر کرانگے جنت چ تیرا دیدار میں بندہ تیرا گنہگار تیری ذات تو صدقے جاوا کتے توپاں کتے چھاوا دن رات میں سونے اللہ تیرا پیواں کھاوا تو غفور اللہ میں منظور اللہ بولو بھی میں منظور اللہ تو غفور اللہ میں منظور اللہ تو غفور اللہ تو غفور اللہ میں منظور اللہ تو اے بڑا جبار قہار میں بندہ تیرا گنہگار اسی ہر گل وچ اسی آنے غلط چیز نو چھڈو اور صحیح چیز نو اپناؤ کوئی زمزم دا پانی دادی قسمیں لوکاں نو ایویں بھلیکھا مانتے نہیں
کوئی زمزم دا پانی میرے سونے مدنی دی بے داغ جوانی کیا بات مدینے دی بیلی کی گئی نا بول گیا بندہ ستا ہے کوئی گل نہیں ستا اللہ جگہ بیلی انشاءاللہ کہو کوئی ویلا بھی آوے گا حوضے کوثر تو ساکی جام پلاوے گا کوئی اکھاں وچ نہیں روے کوئی اکھاں وچ نہیں روے ساڈا قیامت نو شافی بدر منیر ہوئے ذرا سارے اچھی کہو سبحان اللہ تو مولانا یا صاحب کوئی صوبہ پنجاب یارو سبحان اللہ کہو کوئی صوبہ پنجاب یارو نوکر میرے مدنی دا سارے جگ دا نواب یارو ذرا پھر کہو سبحان کوئی صوبہ سندھ ہوئے کراول دی بیواری آ جائے کوئی صوبہ سندھ ہوئے کہ چرچا میرے مرشد دا ہر شہر تے پنڈ ہوئے تو میں تو پھر اعلان کر دیا نا کوئی صوبہ سرحد یارو کوئی صوبہ سرحد یارو میرے سونے مدنی دے سر تے عزت دی پگ یارو کوئی صوبہ بلوچستان ہوئے کہو سبحان اللہ کوئی صوبہ بلوچستان یارو وہ چرچا میرے مدنی دا ہر صبح تے شام یارو سونے میں تیری عزت تو صدقے جاؤں رب نے کنا تانوں شان دے دیتا ہے اور میں تو پھر کہندیا رہنا ہے میں تو اعلان کر دیا رہنا کوئی چمک دے تارے نے کوئی چمک دے تارے نے میرے سونے مدنی دے سارے یار پیارے نے کوئی کالی لوئی یارو ہائے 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 خدا دی قسمیں گلاں کرنیاں سوکھیاں نے گلاں بھابیاں دے خلاف بھابی گستاخ انشاءاللہ ساڈا صبر ہی تانوں پے آمین آکھو میں پھر کہنے کوئی کالی لوئی یارو نبی سارے سونے نے نہیں مدنی جیا کوئی یارو
کوئی صبح دا سویرا ہے کوئی صبح دا اجالا ہے ساری دنیا تو ساڈا مرشد آلہ ہے کوئی کھلا ویڑا ہے میرے سونے مدنی تو دسو افضل کیڑا ہے السلام علیکم ورحمۃ اللہ کوئی کرول پرانا ہے جے ساری دنیا وچوں میرا پیر سیاڑا ہے چلو جی آخری شیر ہو جائے جی سرکار جیا سونا نہ آیا نہ آنا ہے نہ رب نے بنایا ہے نہ رب نے بنانا ہے ذرا کہہ دیو سبحان اللہ میں آپ تے نیواں نسبت نو میری ویکھو میں آپ تے نیواں نسبت نو میری ویکھو جد ول جد ول جد ول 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 جد ول جد ول ہے میری نسبت فلکاں دا پرونا ہے سونا انگلی ہلاندا ہے پیا چن نو گراندا ہے سونا انگلی ہلاندا ہے پیا چن نو گراندا ہے سو رب دی او چن فلکی قدماں وچ آیا ہے نہ رب نے بناونا ہے نہ رب نے بنایا ہے میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے